محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ فرما رہے تھے الحمدللہ جماعت کے نامور علماء سٹیج کی زینت بنتے جا رہے ہیں، اور الحمدللہ اپنے اپنے وقت کے اندر شان صحابہ اور عظمت اہل بیت کے موضوع کے اوپر انشاءاللہ قرآن اور حدیث کی لڑیاں اور جھڑیاں لگا دیں گے۔ تو تمام ساتھی پنڈال کے اندر جو موجود ہیں اپنی بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، رہبر و رہنما، شان صحابہ، شان اہل بیت، مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس پاکستان۔ پیشتر اس سے کہ میں اپنے مقرر ذیشان محبوب عوام جناب عبدالمنان راسخ صاحب کو دعوت خطاب دوں، یہ بتانا ضروری سمجھتا ہوں، یہ اعلان کرنا ضروری سمجھتا ہوں کہ آج اس خوبصورت پروگرام، اس فقیت المسال کانفرنس کی صدارت، اس پروگرام کے بانی، اس کانفرنس کے روح رواں، قائد پاکستان، قائد یوتھ فورس جناب حافظ فیصل افضل شیخ صاحب حافظہ اللہ تعالی، صدر اہل حدیث یوتھ فورس پاکستان فرما رہے ہیں۔ تو بلا تاخیر محبوب عوام مقرر ذیشان حافظ عبدالمنان راسخ صاحب خطاب فرماتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ احباب گرامی قدر، اہل حدیث یوتھ فورس سیالکوٹ نے عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ علیہ مجمعین کانفرنس رکھ کے پورے علاقے اندر اس بات کا پیغام دیتا ہے کہ اہل حدیث ہی اہل حق نے۔ توجہ مرور ہے، تھوڑے وقت دے اندر انشاءاللہ الرحمن میں زیادہ دلائل تساں احباب دے پیش خدمت کرنے چاہتا، بالخصوص وہ احباب جو اپنے ادارے اندر اپنے کاروبار مارکیٹ اور دکانہ تے حق دی بات کردے نے، مسلک دی بات کردے نے۔ توجہ مرور ہے، عظمت صحابہ اور اہل بیت کانفرنس اس بات دی دلیل ہے کہ اہل حدیث اہل حق نے۔ جڑا صحابہ دی عظمت بیان کرے، اہل بیت دی عظمت بیان نہ کرے، وہ بھی حق تے نہیں، اور جڑا اہل بیت دے قصیدے گاندہ رہے، صحابہ دی عزت اور عظمت نو بیان نہ کرے، وہ بھی اہل حق نہیں۔ جو اہل حق دیاں علامات خطاب و سنت دے اندر بیان ہوئی ہیں، ان علامات دے اندر ایک بنیادی علامت ہے کہ اہل حق وہ ہے جس دے سینے دے اندر صحابہ دی بھی محبت اور آل رسول اہل بیت دی بھی محبت، اور اللہ دی توفیق دے جذبات اندر نہیں، میں پوری بصیرت اور تجربے دی روشنی اور مطالعے دی روشنی اندر یہ بات کہہ رہے کہ اللہ دی زمین تے صرف اہل حدیث و جماعت ہے کہ جنہاں نے صحابہ نال بھی پیار کیتا ہے، آل رسول اور اہل بیت نال بھی پیار کیتا ہے۔ اسی نہ صحابہ دے ایمان دا انکار کرنے،
نہ آپ دیا ازواجات دا انکار کرنے نہ بنات دا انکار کرنے اور نہ ہی آل رسول دی تنقیص کرنے وگرنہ تسی معاشرے اندر دیکھ لو کہ صحابہ دی تنقیص معاشرے اندر موجود ہے ناموس صحابہ دا دعویٰ کرنے والے صحابہ کرام نو غیر فقیہ کہہ رہے ہیں توجہ میرے بال غیر فقیہ کہہ رہے ہیں کم علم کہہ رہے ہیں کوئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے ایمان دا انکار کر رہے ہیں کوئی آپ دی ازواجات دا انکار کر رہے ہیں اور کوئی آپ دی بنات دا انکار کر رہے ہیں سیدنا ابو بکر تو لے کے 110 ہجری تک جو آخری صحابی مکہ مکرمہ دے اندر فوت ہوئے اہل حدیث بلا امتیاز تمام نال پیار بھی کردہ ہے تمام نال محبت بھی کردہ ہے اور ہر ایک دی عظمت بیان بھی کردہ ہے عظمت صحابہ اور اہل بیت دے حوالے دے نال میں چند گزارشات کرنی چاہنا سب تو پہلے میں صحابہ دے بارے تمہیدی طور تے 5 باتاں دا تذکرہ کرنا چاہنا پھر میں آخر تے اس بات نو واضح کراں گا کہ اہل حدیث سادات نو سیدہ نو مند ہے انہاں دا احترام کردہ ہے یا انہاں دا انکار کردہ ہے عظمت صحابہ دے حوالے نال سب تو پہلی بات یہ ہے میں بڑی معذرت عرض کراں گا جتھوں تک میری آواز جا رہی ہے پوری توجہ دے نال ان 5 گزارشات تے غور فرمانا سب تو پہلی بات یہ ہے کسی مجلس دے اندر کسی محفل دے اندر کسی جگہ تے بات ہو جائے اور جڑا اصحاب رسول رضوان اللہ علیہ مجمعین دی تنقیص کرے او دے کولوں ایک سب تو پہلے سوال کرنا کہ نعوذ باللہ علیہ باللہ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو ہر چیز اعلیٰ عطا فرمائی ہے مل کے بولو ہر چیز سارے نہیں بول دے ہر چیز کم از کم تہاڈی آواز بازار تک جانی چاہیے دیئے نبی پاک نو اللہ پاک نے ہر چیز کتاب عطا فرمائی تو اعلیٰ پانی عطا فرمایا تو جڑا ماندا ہے بولے پانی عطا فرمایا تو رات عطا فرمائی تو شہر عطا فرمائے تو حوض کوثر عطا فرمایا تو جڑا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے ایمان اندر شک کرے اس دے کولوں سوال کرو اللہ دے بندے جس اللہ نے اپنے نبی پاک نو ہر چیز اعلیٰ عطا فرمائی ہے یہ کیویں ہو سکتا ہے کہ وہ اللہ اپنے پاک پیغمبر علیہ السلام نو صحابہ ادنا عطا فرمائے یا نعوذ باللہ کٹیا لوگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جان نثار بنائے کہ جنہ دے ذریعے آگے دین پھیلنا ہے احباب گرامی قدر صحابہ کرام انتخاب الہی ہے کائنات دے چنیدہ پسندیدہ برگزیدہ نے جویں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہر ادا اعلیٰ ہے اللہ دی ہر عطا اعلیٰ ہے اسی طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی سب تو اعلیٰ اور دوسری بات نبی الکائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے جڑے صحابہ نے اے اللہ دی زمین تے اولیاء الرحمن نے اللہ دے ولی نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون یہ سب نالوں پہلے مصداق اصحاب رسول نے اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ اللہ دے ولی نہیں تو پھر اللہ دی زمین تے کوئی بھی اللہ دا ولی نہیں اور صحیح البخاری دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان موجود ہے نبی علیہ السلام نے ارشاد فرمایا اللہ تعالیٰ فرماندے نے کہ جیڑا میرے ولی دے ایمان اندر شک کردہ ہے میرے ولی نو پریشان کردہ ہے اذیت دیندہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اللہ فرماندے نے وہ میرے نال اعلان جنگ کردہ ہے حضرات غور فرمانا جیڑا اللہ دے ولی نو پریشان کرے وہ اللہ پاک دے نال اعلان جنگ کردہ ہے تے ذرا مل کے بولو جڑا اللہ دے نال اعلان جنگ کرے وہ کدی بھی فتح پا سکدا معاف کرے آجے اولیاء الرحمن اصحاب رسول نو جنہ نے پریشان کیتا ہے
انہوں نے اللہ پاک دے نال جنگ لڑی ہے اور اللہ پاک نے انہوں لوگوں نو معاشرے اندر عبرت دا نشان بنا دیتا ہے۔ تسی انہاں دنوں دے اندر گلی محلے بازاراں اندر اچھی طرح دیکھ سکتے ہو کہ جنہاں نے اعلان جنگ کیتا ہے اللہ پاک دے نال، اللہ پاک نے کس طرح انہاں لوگوں نو عبرت دا نشان بنایا ہے۔ تو احباب گرامی قدر، اصحاب رسول اللہ پاک دا انتخاب، اصحاب رسول اولیاء الرحمن، اور جڑی میں تیسری بات عرض کرنی چاہنا، ساڑھے اندر جو عبادت ہے، ساڑھے اندر جو عزت اور غیرت ہے، اللہ دی عزت دی قسم اس دی وجہ بھی اصحاب رسول نے۔ اگر اصحاب رسول نہ ہوندے یا نعوذ باللہ ایمان تو پھر جاندے، آج ساڑھے اندر نہ عبادت نظر آؤندی، نہ عزت نظر آؤندی، نہ غیرت نظر آؤندی۔ اگر آج معاشرے اندر نماز ہے، دین ہے، روزہ ہے، عبادت ہے، عزت ہے، غیرت ہے، اس دی وجہ اصحاب رسول نے۔ شاید یاد ہوئے کہ صحیح البخاری اندر رسول رحمت صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان ہے، ذرا درود پڑھ کے بہار پیدا کرو نا، جناب محمد۔ میں دیکھ رہا تھوڑی توجہ میرے وال نہیں، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بدر دے موقع دے فرمایا، اللہم ان تہلک ہذہ العصابہ لن تعبد بعدو، کہ الہ العالمین اگر مٹھی پر میرے اصحاب اگر میدان بدر دے اندر سب شہید کر دیتے گئے تو یا اللہ پھر تیری زمین دے تیری توحید دا نام لین والا کوئی زندہ نہیں رہے گا۔ آج توحید ہے تو صحابہ دی وجہ تو، عزت غیرت عبادت ہے تو صحابہ دی وجہ تو۔ احباب گرامی قدر، جو میں چوتھی بات عرض کرنی چاہنا، کیا جانتا جی نعوذ باللہ علیہ باللہ، صحابہ ایمان سے پھر گئے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نعوذ باللہ علیہ باللہ ارتداد اختیار کر گئے۔ سیالکوٹ دے باسیوں میں اللہ دی عزت دی قسم اٹھا گیا، نہ میری عقل نہیں مندی، میرا مطالعہ نہیں مندہ، سوال میں تو اڈے کو کرنا، جیڑا اے بات کرے کہ اصحاب رسول نعوذ باللہ ایمان تو پھر گئے، میں ایک سوال کرنا، اے جڑے میرے بزرگ تشریف فرمانے سفید داڑیاں والے، انہوں نے مولانا محمد حسین شیخ پوری رحمہ اللہ کو قرآن سنے ہیں، عبد القادر روپڑی کو قرآن سنے ہیں، شاہ عبد الغنی رحمت اللہ علیہ کاموں کی والے کو قرآن سنے ہیں، جماعت دے علماء بزرگاں دے کو حبیب الرحمان یزدانی کو قرآن سنے ہیں۔ میں نہ بزرگاں دی آج ایمانی کیفیت دیکھنا 25 سال تو بعد 50 سال تو بعد اللہ دی قسمیں نماز فجر بھی قضا نہیں کر دے، اور بیٹیاں دے نال بچیاں دے نال صرف ایک بات دا جھگڑا ہے، نماز اندر غفلت کیوں ہے، نماز اندر کمی کتائی کیوں ہے؟ یار جنہ نے ساڑی جماعت دے علماء پرانے بزرگاں دے کولو قرآن سنے ہیں، انہاں دے ایمان دی حالت ہے تے جنہ نے 23 سال میرے پیغمبر کولو قرآن سنے ہیں، جنہ نے مکے اندر قرآن سنے ہیں، مدینے اندر قرآن سنے ہیں، بدر اندر قرآن سنے ہیں، احد اندر قرآن سنے ہیں، شب و روز دن رات اسفار اندر پیغمبر کو قرآن سنے ہیں، میں کیویں مننا وہ صحابہ ایمان تو پھر گئے، دین تو پھر گئے، عبادات تو پھر گئے۔ احباب گرامی قدر، وقت دی قلت دے پیش نظر میں تساں احباب دے سامنے تمہیدی طور تے عظمت صحابہ دے حوالے دے نال 4 گزارشات کر چکے ہیں۔ اللہ پاک نے پیغمبر نو ہر شے اعلیٰ عطا فرمائیے، پیغمبر دے صحابہ بھی اعلیٰ، صحابہ کرام اولیاء الرحمن نے، جیڑا اولیاء الرحمن نو پریشان کرے وہ اللہ پاک نہ جنگ کر دے، جیڑا رب نہ جنگ کر دے اللہ گلیاں محلیاں اندر عبرت دا نشان بنا دے۔ اور تیسری بات، عبادت عزت غیرت توحید نماز روزہ حج زکوٰۃ جو معاشرے اندر موجود ہے، اس کی وجہ اصحاب رسول نے۔ چوتھی بات، آج میرے بزرگاں نے میرے اسلاف کو لوگ قرآن سنے ہیں، میں انہاں دا ایمان دے کے حیران ہو جانا، میں کیویں مننا پیغمبر دے صحاب ایمان تو پھر گئے۔ عظمت صحابہ دے حوالے دے نال جو میں 5ویں اور آخری بات کرنی چاہنا، احباب گرامی قدر، جیڑا صحابہ دے شان دے بارے، مقام دے بارے، عظمت دے بارے تواڈے کولوں دلائل عرض کرے، تواڈے کولوں دلائل پوچھے، تواڈے کولوں دلائل مانگے،
اس نو کہو اپنے دل دا علاج کروا، اپنے دماغ دا علاج کروا، نقص تیرے دماغ اندر ہے، نقص تیری سوچ اندر ہے۔ مثال دے طور تے اس وقت رات ہے اور رات دے 9:45 دا ٹائم ہے، انہیں ایک آدمی کہے کہ منو اس ٹائم نہ رات نہیں لگ رہی، منو اس ٹائم رات نہیں لگ رہی، تو میں انہوں اس بات دے دلائل تے نہیں داں گا کہ رات اے دی دلیل آئے، اس وقت رات اے دی دلیل آئے۔ جنہوں اس ٹائم بھی رات نہیں لگ دی، میں انہوں یہی کہاں گا اپنیاں اکھاں دا علاج کرا۔ جنہوں صحابہ دی عزت و عظمت سمجھ نہیں آ رہی، اور لوگوں اپنے قلوب و اذہان دا علاج کراؤ، شکوک و شبہات دا علاج کراؤ۔ اصحاب رسول رضوان اللہ علیہ مجمعین، اسی انہاں نال پیار صرف اس لئے نہیں کردے کہ انہاں نے نماز پڑھی ہے، جہاد کیتا ہے، انہاں نے تہجد پڑھی ہے، اسی اصحاب رسول دی عظمت اس واسطے بیان کرنے ہاں انہاں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چہرے دا دیدار فرمایا ہے۔ ساڑھی زندگی پر دیا نیکیاں ایک طرف، پھر کیا جاندہ ہے جی اہل حدیث سادات نو نہیں ماندے، پیرہ فقیرہ نو نہیں ماندے، بی بی زہرا دا ذکر نہیں کردے، سیدنا علی دا ذکر نہیں کردے۔ آئی حباب گرامی قدر، جو میں گزارشات اور دلائل پیش کرنے چاہنا، اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے، سونے دا نام آئے تو ذرا ایک دفعہ بہار آ جائے۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے، اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، درود پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو۔ سنو اے لوگو، اہل حدیث عظمت صحابہ بھی بیان کر دے، اہل حدیث عظمت آل رسول بھی بیان کر دے، اہل حدیث آل اطہار دا مقام بھی بیان کر دے، ازواج دا بھی حیا کر دے، نبی پاک دی بنات دا بھی حیا کر دے۔ اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ جنہاں اللہ پاک نے گناہوں تو پاک کر دیتا ہے، باتوں پاک کر دیتا ہے، کمیاں تو پاک کر دیتا ہے۔ اہل حدیث سیال کوٹ دے اندر، عیدگاہ دے اندر عظمت اہل بیت بیان کیوں نہ کرے، عظمت صحابہ بیان کیوں نہ کرے۔ آئیے لوگوں اسی سادات نال پیار کرنے ہاں۔ اللہ دی عزت دی قسم و جوانوں، اگر کوئی توانوں کہے اہل حدیث سیدہ دا احترام نہیں کر دے، آل رسول دا احترام نہیں کر دے، اسی دے سیدی سین نو بھی سلام کرنے ہاں، آل بیت آل اطہار نال بڑا پیار کرنے ہاں، لیکن شرط دے وے کہ جڑا آل رسول اہل بیت سید کہلواندا ہے، او دا عقیدہ قرآن و سنت دے مطابق ہونا چاہیے، او دا عمل کتاب و سنت دے مطابق ہونا چاہیے۔ جڑا صحیح العقیدہ سید ہے، جڑا صاحب توحید سید ہے، جڑا نماز روزے والا سید ہے، جڑا غیرت حیا والا سید ہے، اللہ دی قسم اسی تے دے جوتے بھی صاف کرنے ہاں، اسی تے انہوں لمحہ لمحہ قدم قدم سلام کرنے ہاں۔ تے جے تسی کہو انہاں سیداں نو سلام کرو جڑے سید قبراں دی پوجا کر دے نے، انہاں سیداں نو سلام کرو جڑے قبراں تے چڑھاوے چڑھا رہے نے، انہاں سیداں نو سلام کرو جنہ دی وجہ تو ملک پاکستان اندر شرک ہے، انہاں سیداں نو سلام کرو جڑے غیر مارماں دے ہتھاں دے اندر اپنے ہاتھ رکھ دے نے۔ ساڈا جواب ہے کہ اللہ پاک نے سیدنا نوح نو فرمایا ہے، قال یا نوح انہو لیس من اہلک۔ اللہ پاک نے سیدنا نوح نو فرمایا ہے، سیدنا نوح دا بیٹا جدو انہاں دیاں نگاہاں دے سامنے غرق ہویا تے حضرت نوح نے فرمایا ہے، اے میرے اللہ اے تے میرا بیٹا میرے اہل دے اندر ہوئے۔ اللہ پاک نے فرمایا تیرا اہل نہیں، کیوں؟ انہو عمل غیر صالح، اے دے عمر صالح نہیں، اے دے عقیدے ٹھیک نہیں، اے دے عمال ٹھیک نہیں۔ آئیے لوگوں صحیح العقیدہ سید پیش کرو۔ اہل حدیثوں دی سینوں بھی سلام کر دے، جڑے آندے نے اہل حدیث اہل بیت آل رسول آل اطہار سیداں نال پیار نہیں کر دے۔ اسی دے اپنی نماز دی ہر رکعت دے اندر سیداں دی راہ منگنے ہاں، آل رسول دی راہ منگنے ہاں، آل اطہار دی راہ منگنے ہاں، اصحاب رسول دی راہ منگنے ہاں۔ ساڈا تے نظریہ اے وے موقع جس نماز دی جس رکعت دے اندر سورۃ الفاتحہ نہیں، اللہ پاک رکعت قبول نہیں کردا۔ قسمت الصلاۃ بینی و بین عبدی، اللہ فرما رہے ہیں میں اپنی بندے دے اپنے درمیان
نماز نو تقسیم کر لیا ہے میرا بندہ الحمدللہ کہندا تے میں کہنا حمدانی عبدی ساڈی نماز دی ہر رکعت دے اندر سید دا ذکر ہے آل رسول اصحاب رسول دا ذکر ہے اسی سارے آنے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اللہ انہاں دا رستہ دکھا دے جنہاں دے تسی انعام کر دیتا ہے اور سیال کوٹیو اللہ پاک نے اصحاب رسول دے نام کیتا ہے آل رسول دے نام کیتا ہے آل علی دے نام کیتا ہے اہل بیت دے نام کیتا ہے نماز دی ہر رکعت دے اندر اہل بیت دا تذکرہ ہے اہل بیت دی راہ منگنے ہیں تشہد دے اندر کہہ رہے ہیں السلام علینا وعلا عباد اللہ الصالحین اللہ پاک دے نیک بندیاں دے سلام ہوئے اے دے اندر بھی صحیح العقیدہ سید نے صحیح العقیدہ اہل بیت نے صحیح العقیدہ آل رسول نے پھر ہر اہل حدیث اپنے آخری تشہد دے اندر کی پڑھتا ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد اے میرے اللہ محمد صلی اللہ علیہ وسلم تے رحمتہ نازل کر دے آل محمد صلی اللہ علیہ وسلم تے رحمتہ نازل کر دے احباب گرامی قدر بظاہر دیکھیں تو آل محمد لفظ جیڑا ہے بڑا مختصر ہے بڑا چھوٹا لفظ ہے لیکن آل محمد دے اندر اسیانی اللہ آل محمد دے درجے بلند کر دے کی معنی سیدہ خدیجہ دے رحمتہ نازل کر دے سیدہ فاطمہ زینب ام کلثوم رقیہ دے اللہ رحمتہ نازل کر دے سیدہ عائشہ حفصہ دے رحمتہ نازل کر دے آل علی دے رحمتہ نازل کر دے زین العابدین دے رحمتہ نازل کر دے حضرت باقر حضرت جعفر صادق حضرت موسیٰ قادم حضرت حسن رضا علی نقی تقی حسن عسکری جنہیں بھی آل علی نے اللہ پاک سب تے رحمتہ نازل کر دے اللہم صلی علی محمد وعلا آل محمد ہر نماز دے ہر تشہد دے اندر آخری تشہد دے اندر آل رسول دا تذکرہ ہے حضرات تھے کہ میں مغالطہ دور کرنا چاہنا بعد لوگ آندے نے اہل حدیث درود پاک دے منکر نے اللہ دی قسم اسی درود پاک دا انکار نہیں کر دے اسی یعنی درود پڑھو ضرور پڑھو مسنون پڑھو جدو نبی پاک علیہ السلام تے قرآن پاک دی آیت آئی نا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما نبی پاک دے صحابہ نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے خدمت دے اندر حاضر ہو کے کہنے لگے نے سونے اسانو پتہ ہے دوڑے دے سلام کے میں پڑھنا ہے اللہ دے نبی اسی دوڑے دے درود کے میں پڑھئے نوجوانوں توجہ کرنا نبی پاک دے صحابی سوال کر رہے ہیں نبی پاک نے نہیں فرمایا میرے صحابہ تسی میرے نال پیار بڑا کر دے ہو محبت بڑی کر دے ہو عربی زبان بھی جان دے ہو صدیق تو اپنا درود بنا لے عمر تو اپنا درود بنا لے عثمان تو اپنا درود بنا لے صدیق تو درود بنائیں گا دے صدیقی درود بن جائے گا عمر تو درود بنائیں گا دے فاروقی درود بن جائے گا عثمان تو درود بنائیں گا دے عثمانی درود بن جائے گا حسن و حسین تو درود بنائیں گا دے حسینی درود بن جائے گا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے آپ نے فرمایا میرے صحابہ جے میرے دے درود پڑھنے دے کی کہنا ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد درود ابراہیمی پڑھنا ہے میرے اور دوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے درود پاک سکھلایا ہے جی دی اندر پیغمبر دی سارے اہل بیت سارے اہل رسول موجود نے احباب گرامی قدر عظمت صحابہ اہل بیت اہل حدیث دے اہل حق ہوم دی سب تو بڑی دلیل ہے جیڑا اے بات کہندہ اہل حدیث سیدہ نو نہیں مندہ سیدنا علی نو نہیں مندہ بی بی زہرہ دا شان بیان نہیں کر دے اٹھائیے میری صحیح البخاری اٹھائیے صحیح المسلم اٹھائیے جامع ترمذی اٹھائیے مسند احمد بن حنبل اٹھائیے مشکات المصابی اگر امام بخاری رحمت اللہ علیہ نے سیدنا صدیق دا شان بیان کیتا ہے سیدنا عمر دا شان بیان کیتا ہے سیدنا عثمان دا شان بیان کیتا ہے اے نال امام بخاری رحمہ اللہ نے حضرت حسن دا شان بھی بیان کیتا ہے سیدنا حسین علی المرتضی بی بی فاطمہ الزہرا دا شان بھی بیان کیتا ہے جامع ترمذی اندر مشکات
المصابی اندر میرے اسلاف دی حدیث دی کوئی کتاب ایسی نہیں جس دی اندر سیدنا صدیق دی صداقت دا ذکر ہوئے، عمر دی عدالت دا ذکر ہوئے، عثمان دے حیا دا ذکر ہوئے، تے سیدنا علی المرتضی دی شجاعت دا تذکرہ نہ ہوئے، بی بی فاطمہ دی عصمت دا تذکرہ نہ ہوئے، حسن و حسین دے مقام و مرتبے دا تذکرہ نہ ہوئے، صحابہ کرام تو بعد تابعین اور تبع تابعین جتھے حضرات محدثین نے امام سعید بن مسیب اور دیگر تبع تابعین اور تابعین دا تذکرہ فرمایا ہے، نال زین العابدین دا بھی تذکرہ ہے، جعفر صادق دا تذکرہ بھی ہے، امام باقر دا تذکرہ بھی ہے، حسن رضا دا تذکرہ بھی ہے، نقی تقی دا تذکرہ بھی ہے، اور میں سیالکوٹ دی سالانہ عظمت صحابہ اہل بیت کانفرنس دے اندر ایک جھگڑا ختم کرنا چاہنا، ڈنکے دی چوٹ کہنا چاہنا، جائیے اس کتاب نو آگ لگا کے جلا دیجئے، اس تاریخ دی کتاب نو دریا برد کر دیجئے جو صدیق دی شام تو بیان کرے، عمر دی شام تو بیان کرے، عثمان دی شام تو بیان کرے، لیکن میرے علی المرتضی دی تنقیس کرے، بی بی فاطمہ الزہرا دی تنقیس کرے، سیدنا حسن و حسین دی تنقیس بیان کرے۔ اہل حدیث یوتھ فورس نے 14 صدیاں تو بعد 12 صدیاں تو بعد اس بات نو ثابت کر دیتا ہے، صحابہ دے وارث اہل حدیث، آل رسول دے وارث اہل حدیث۔ اور آئیے میں ایک قدم اور آگے بڑھنا چاہنا، میرے اور تواڈے پیر و مرشد امام تکبیر، شان صحابہ، شان صحابہ، رفعت صحابہ، شان اہل بیت، نعرہ تکبیر، اہل حدیث یوتھ میں علماء اہل حدیث حضرت مولانا عبدالمنان راسخ صاحب۔ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ کوئی تھوڑے نال بات کرے کہ اہل حدیث آل رسول دا شان بیان نہیں کردے، ساڈی حدیث دی ہر کتاب دے اندر آل رسول دا تذکرہ ہے، تاریخ دی ہر کتاب دے اندر آل علی دا تذکرہ ہے۔ سنو اے جوانو توجہ آخری باتاں کرنیاں چاہنا، اہل حدیث صحابہ نال بھی پیار کردا ہے، اہل بیت نال بھی پیار کردا ہے۔ کیویں؟ الحمدللہ میری جماعت دے اندر، میرے خاندان دے اندر سیدنا حسین دا نام بھی موجود ہے، سیدنا علی دا نام بھی موجود ہے، حسن دا نام بھی موجود ہے، زین العابدین دا نام بھی موجود ہے، حضرت باقر دا نام بھی موجود ہے، موسیٰ کاظم دا نام بھی موجود ہے، حسن رضا دا نام بھی موجود ہے، نقی تقی نام بھی موجود ہے۔ اسی آل رسول اہل بیت دے ناماں تے اپنے بچیاں دا نام رکھ کے انہاں دے نال عقیدت دا اظہار کرنے آ، تے جڑا تواڈے سامنے کہے کہ میں صحابہ نال پیار کرنا، اونوں کہو تو اپنے گھر دے اندروں کوئی ابو بکر نام پیش کر دے، کوئی عمر نام پیش کر دے، کوئی عثمان نام پیش کر دے۔ آئیے لوگوں اہل حدیث صحابہ دا بھی وارث ہے، اہل بیت دا بھی وارث ہے۔ آندے نے جی سیدنا علی المرتضی نال پیار نہیں کر دے، محبت نہیں کر دے، سیدنا علی المرتضی دا ذکر نہیں کر دے۔ سنو اے لوگو عظمت صحابہ اہل بیت سننے والو، سیدنا علی المرتضی نوسی رسول اللہ دا دماد تسلیم کرنے آئے، اللہ پاک دے پاک پیغمبر نے صلاۃ و سلام دا چچازاد بھائی تسلیم کرنے آئے، سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین چوتھا خلیفہ تسلیم کرنے آئے، حضرت امیر المومنین حضرت علی المرتضی نو جنتی تسلیم کرنے، حضرت امیر المومنین حضرت علی نو اللہ دا ولی تسلیم کرنے، صحابہ دی جو عظمت سیدنا علی دی بیان کرنے، اور اللہ دے فضل نال دلائل نال کرنے، قرآن چو کرنے، حدیث چو کرنے۔ لیکن جیڑا امداد تیرا نے کہ سیدنا علی مشکل کشا نے، سیدنا علی حاجت روا نے، سیدنا علی خلیفہ بلا فصل نے، سیدنا علی المرتضی وسیع رسول نے، اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا اگر کوئی اللہ دی زمین تے سیدنا علی المرتضی نو مشکل کشا قرآن چو ثابت کر دے، حدیث چو ثابت کر دے، اور کسے بھی دنیا دی مستند کتاب اندروں سیدنا علی المرتضی نو مشکل کشا ثابت کر دے، وسیع ثابت کر دے، خلیفہ بلا فصل ثابت کر دے، اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا مسلک چھوڑ دیاں گا، سونے اندر تول دیاں گا، تیرا مسلک قبول کر لانگا۔ میں کیویں مننا میرے علی المرتضی مشکل کشا نے؟ اے جڑی فتح خیبر دا واقعہ ہے اہل سنت دیاں کتاباں اندر، اہل تشیع دیاں کتاباں اندر، آئیے میں دا اشارہ کرنا چاہنا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سنو سیال کوٹیو درجنوں حدیثانی اللہ دی قسم میرے پیارے علی دے بارے ایک حدیث ہی کافی ہے رب دا واسطہ جتوں تک میری آواز آ رہی ہے اس حدیث نو سنو تے اپنے ماتھے دا جھومر بناؤ مسلک دا ماٹو بناؤ درجنہ حدیثاں ایک حدیث صرف پڑھنی چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں بیت رضوان تو واپس آئے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جدوں صلح حدیبیہ تو واپس آئے پیغمبر نے جدوں خیبر دی جنگ لڑی ہے توجہ فرمانا کئی دن گزر گئے نے خیبر فتح نہیں ہو رہا ایک رات میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد جنہ مجمع آواز نہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صبح میں ایسے بندے نو چنڈا دیا گا اللہ پاک جے دے ہاتھ دے کرامت ظاہر کر کے اللہ پاک فتح تھا فرمائے گا صحابہ کرام فرماندے نے نبی پاک نے پہلی گل فرمائی دوسری گل فرمائی میں اس بندے دے ہاتھ دے چنڈا داں گا جڑا اللہ نال پیار کردا ہے تے اللہ پاک دے رسول نال پیار کردا ہے جڑا رب نال پیار کردا ہے تے رب دے رسول نال پیار کردا ہے پھر مزے دی گل ہے نبی علیہ السلام نے فرمایا اللہ بھی اودے نال پیار کردا ہے تے اللہ دا رسول بھی اودے نال پیار کردا ہے محبوب خدا سیدنا علی ہاں میں مغالطے دور کرنا چاہنا مولا کائنات نے سیدنا علی المرتضی مولا کائنات دا معنی ہے محبوب کائنات مولا کا مطلب ہے دوست مولا کا مطلب ہے پیارا مولا کا مطلب ہے حبیب سیدنا علی المرتضی مولا کائنات دا معنی محبوب کائنات نبی علیہ السلام نے فرمایا چنڈا اس دے ہاتھ اندر داں گا جڑا رب نہ پیار کردا ہے جڑا رب دے رسول نال پیار کردا ہے اگلی گل فرمائی کہ اللہ بھی اودے نال پیار کردا ہے تے اللہ دا رسول بھی نبی علیہ السلام نے وحی دے ذریعے فرمایا کس ذریعے فرمایا ہے جے دے بارے قرآن نے فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى آؤ لوگوں کہنے والو اہل حدیث علی دا شان نہیں بیان کر دیں سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہا شان مقام جدوں اگلا دن آیا ہے نبی پاک دے صحابہ سامنے کھڑے نے بعد روایات اندر میں پڑھے ہیں کہ کئی صحابہ سینہ تان کے کھڑے شاید اللہ دے پیغمبر ساڈا نام لین لیکن میں بخاری اور دیگر کتاباں اندر پڑھے ہیں نبی پاک نے فرمایا این علی ابن ابی طالب اور صحابہ علی بن ابی طالب کی تھے نبی پاک دے صحابہ کہنے لگے اللہ دے حبیب او دے خیمے دے اندر نے انہاں دی آنکھاں خراب نے توجہ میرے والا مشکل کشا کہنے والو کدی تسی اس بات تے غور کیتا ہے کہ جدن خیبر دی فتح ہونی ہے اللہ پاک نے او دن سیدنا علی المرتضی دی آنکھاں نو خراب کیوں کیتا ہے میرے پیغمبر دے لعاب پاک دے ذریعے اللہ پاک نے کرامت دا اظہار کیوں کیتا ہے تاکہ لوگ اے نہ کہن کہ علی المرتضی مشکل کشا ہے علی المرتضی حاجت روا ہے ذرا مل کے بولو جے دیاں اپنی آنکھاں خراب ہو جان مشکل کشا ہو سکدا نہیں اللہ پاک نے پیغام دیتا ہے تینوں نہ سمجھ آئے تھے میں کی کراں نبی پاک نے لعاب مبارک لایا ہے وخر اللہ پاک نے فتح عطا فرمائی ہے تائیں کیا جاندا ہے کرم اللہ وجہا اے جڑا سیدنا علی دا لقب ہے قرآن و حدیث اندر نہیں لیکن میں جھگڑے ختم کرنا چاہنا میں نہ ٹھیک ہے کرم اللہ وجہا چونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا علی المرتضی دی آنکھاں اندر لعاب لگایا تے کیا جاندا ہے کرم اللہ وجہا اللہ نے اس کے چہرے کو عزت بخشی اللہ نے اس کے چہرے کو شفا بخشی میں کہنا اے عقیدہ بنا لے جے شفا رب نے دیتی ہے تو پھر میرا علی مشکل کشا نہیں پھر میرا علی حاجت روا نہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ دی قسم میود فورد جوانہ نو سلام پیش کرنا انہوں نے ثابت کر دیتا ہے اہل حدیث صحابہ دا بھی وارث ہے آل رسول اہل بیت دا بھی وارث ہے آخری میریاں چند باتاں سنے ہو میں سلام کراں میں جلاء العیون دے اندر پڑھے ہیں دیگر تاریخ دیاں کتاباں دے اندر پڑھے ہیں سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کھول آئے آگے کہنے لگے ابو بکر عمر تو انہوں پتہ ہے میرے والد ابو طالب دنیا تو چلے گئے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ دے نال شادی
دا ارادہ رکھنا جاؤ جا کے نبی پاک دے کولوں میرے بارے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے رشتے دا سوال کرو سیال کوٹیو اللہ دا واسطہ توجہ میرے وال سیدنا ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہوئے جا کے سیدنا علی المرتضیٰ دے بارے سیدہ فاطمہ دے رشتے دا سوال کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں فاطمہ دے کولوں رضا طلب کرنی چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام اٹھ کے جدوں حجرہ پاک اندر گئے میں حوالے دا ذمہ دار جلاؤ العیون شیعہ دی معتبر کتاب اندر میں پڑھے ہیں سیدنا صدیق بول کے کہنے لگے اللہ دے حبیب فاطمہ نو گل ضرور دسیا جے تیرا رشتہ علی واسطے لینا ہے تے ابو بکر لینا ہے صدیق لینا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم حجرے اندر چلے گئے سیدہ فاطمہ کو رضا طلب کیتی ہے لوگو جی آل رسول اہل بیت نو من دیو میں رب دا واسطہ دے کے کہنا بچیاں تے ظلم نہ کرو پہنا تے ظلم نہ کرو زبردستی انہاں دیاں شادیاں نہ کرو جس بچے نال شادی کرنا چاہندے ہو او دا اخلاق بھی دسو او دا کردار بھی دسو او دی تعلیم بھی دسو او دی مالی حیثیت بھی دسو اللہ دا واسطہ جے طلاقاں دی ایک وجہ ہے جے باپ دی ضد نے بیڑا کر دیتا ہے ماں دی ضد نے بیڑا کر دیتا ہے ہاں اگر کوئی بیٹی غلط قدم اٹھائے روکو ٹوکو منع کرو جے میں ولی دی اجازت تو بغیر نکاح نہیں اسی طرح یاد رکھو بچی تے زبردستی کرو گے شرعی طور تے بچی نو اللہ پاک نے پورا حق عطا کیتا ہے باہر سورہ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے نال نکاح دا ارادہ بن گیا ہے احباب گرامی قدر میں بند کمرے اندر نہیں سی ڈی بن رہی ہے ہزاراں دی تعداد اندر مجمع ہے جاؤ سیدنا علی نو مشکل کشا کہنے والو دنیا دی کوئی کتاب ثابت کرے کہ سیدنا علی المرتضیٰ دا ذاتی گھر مدینے اندر موجود ہے کوئی ایک موقع ثابت کرو عثمان نے درہم و دینار پیش کیتے میرے صدیق نے درہم و دینار پیش کیتے اللہ پاک نے میرے علی نو مال عطا نہیں کیتا نبی پاک نے کوٹھی نہیں ویکھی مال نہیں ویکھیا درہم و دینار نہیں ویکھیا اپنی بیٹی دا رشتہ کیتا ہے تے دین دی بنیاد تے کیتا ہے برادری دے بت پوجنے والو اللہ دی قسمیں میرے فیصلہ آباد دی اندر ایک بچی دی عمر 35 سال ہے ایک دی عمر 37 سال ہے ایک دی عمر 40 سال ہے میں او دے پرانو پوچھیا تو شادی نہیں کردا آندہ برادری اندر رشتہ نہیں ملدا اور برادری کے بت پوجنے والو خاندانوں کو پوجنے والو آل رسول اہل بیت اور رسول اللہ کے اصحاب کی سیرت کو دیکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا علی المرتضیٰ دے نال اپنی لخت جگردہ نکاح کیتا ہے دین دی بنیاد تے کیتا ہے پھر نبی پاک نے نکاح نو آسان بنا دیتا ہے جنہ نکاح مشکل کرو گے رسم و رواج دی پوجا کرو گے اللہ دی قسم زنا بڑھ جائے گا تواڈیاں بچیاں تواڈے بچے تواڈے ہتھاں چوں نکل جان گے خیر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دین دی بنیاد تے نکاح کر دیتا ہے پھر جدوں جہیز دی واری آئی ہے توجہ میرے ول سیدنا علی المرتضیٰ نے اپنی زرہ ویچی ہے او دے جڑے درہم و دینار ملے نے آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول پیجے نبی پاک نے اس درہم و دینار دا جہیز دا جڑا تسی سامان کہہ لو کوئی چکی یا مسلح یا پیالہ خریدے ہے جڑا سامان بنایا ہے پیسے سیدنا علی المرتضیٰ نے دیتے نے اور بچیاں والیاں دے ظلم کرنے والے 3 بچیاں نے 4 بچیاں نے محنت کر کے بڈھے باپ دی کمر جھک گئی ہے ماں دیاں رات دیاں نینداں اٹھ گئیاں نے میریاں بیٹیاں میری دہلیز تو کدھر رخصت ہون گیا نوجوانوں میں اللہ دی عزت دا تو واسطہ دے کے کئی عظمت صحابہ اہل بیت سننے والو آج کوئی ایک نوجوان بیٹھا وعدہ کر لے کہ شیخ میں جہیز دا مطالبہ نہیں کرانگا جہیز دی لعنت دا سوال نہیں کرانگا خود اپنے بیڈ بنا خود اپنے پیسے نہ فریج لے خود اپنے پیسے نہ اپنا مکان بنا آل رسول اہل بیت دا پیغام ہے شادی ہو گئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میں غالباً بخاری پاک اندر پڑھے ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جو دلہا بن کے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ سیدنا علی المرتضیٰ نو دودھ دا پیالہ پیش کیتا ہے
इत्थे एक बेटी दी शादी करदा है, सारियां बच्चियां दे चेहरे दा पर्दा उतर गया है, भांजियां नंगियां, भतीजियां नंगियां। ए बगैरत दयू जड़ा वीडियो बना रहा है अपने यारां दे नाल इन्हां खानदान दियां जवान बच्चियां च फिरदा पिया। ओले वेखो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दुध पिलाया, दुध पिलाना सुन्नत दे सुसर पिलाए। ए सालियां उस घर च दुध नहीं जे पिलांदियां जिस घर दे अंदर खैरत होए, जिस घर दे अंदर हया होए। फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ लै गए, नबी पाक ने पानी पन के दम की दर्द सैयदा फातिमा सैयदना अली अल मुर्तदा दे छिड़ गया है। हजरात मैं दसना है जाना इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिज्सा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। सहीहुल बुखारी अंदर और जलाउल यून अंदर में पढ़िया एक दफा सैयदना अली अल मुर्तदा ने हजरत अबू जहल हजरत अली अल मुर्तदा रज़ी अल्लाह तआला अन्हु ने अबू जहल दी बेटी दे नाल शादी दा इरादा कीता। आखिरी दो बातां जिदों शादी दा इरादा कीता, सईदा फातिमा ने नाराज़गी दा इजहार कीता, पाक पैगंबर ने नाराज़गी दा इजहार कीता और फरमाया अल्लाह दे रसूल दी बेटी ते अल्लाह दे दुश्मन दी बेटी एक निकाह अंदर इकट्ठी नहीं हो सकदी। इस मौके ते नबी पाक ने फरमाया फातिमा तो बिदअतुम मिन्नी, ए फातिमा मेरे दिल दा टुकड़ा है, जिन्हें फातिमा नू दुख दिता मैनू दुख दिता है। ये गल नबी पाक ने सैयदना अली अल मुर्तदा नू कही है, पर अज दा बदयानत सैयदना सिद्दीक ते सेट करदा फिट करदा। अल्लाह दी इज्जत दी कसम जब तक अहले हदीस अल्लाह दी जमीन ते मौजूद ने बदयानती नहीं चलेगी, तबलीस नहीं चलेगी, इस्याती नहीं चलेगी। नबी पाक ने सैयदना अली अल मुर्तदा नू फरमाया चंद घंटियां दे अंदर दिनां दे अंदर नबी पाक ने मामला हल करके अपनी नाराज हो के आने वाली बेटी फातिमा नू सैयदना अली दे अगे टोर देता है। यार मैं देखिया कि साडे मुआशरे दे अंदर बेटी नाराज हो के आ जाए, कई कई साल दहलीज से बैठी रही है, भैन दो दो साल तीन तीन साल दहलीज से बैठी है। अल्लाह दे बंदियों तुहाडे पैगंबर दी सीरत नहीं, पैगंबर दा तरीका नहीं। जे गल दा गुस्सा न करो तो मैं खुल के गल कर दिया। साल साल शादी तो बाद नाराज बच्चियां नू अपने दरवाजे ते बिठाउण वाले हो, आप ते अपने कमरे अंदर जाके सौ जांदे हो। आखिर उस बच्ची दे कोई जज्बात ने, कोई मामलात ने, ज्यादा तो ज्यादा 4 महीने इंतजार करो। अगर बच्ची दा निभा मुमकिन नहीं, दमाद अंदर खराबी नजर आ गई है या दमाद दा अकीदा गलत निकल आया, मामलात गलत निकल आए ने, तलाक दा मुतालबा करके आगे बेटी दी शादी करो, आगे बहन दी शादी करो। 2-2 साल बेटियां नू नाराज बैठाना, 2-2 साल हमशीरा नू नाराज बैठाना आले रसूल दी तलीमात नहीं, अहले बैत दी तलीमात नहीं, मेरे पैगंबर दा तरीका नहीं। और आइए जड़ी मैं आखिरी हदीस अर्ज करनी चाहना, मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अहले बैत दे बारे कुरान कह रहा है इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिज्सा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम शादी तो बाद एक दफा नमाज तहज्जुद दा वक्त नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी बेटी दे घर गए, सैयदना अली दे घर गए, जाके फरमाया उठो नमाज तहज्जुद पढ़ो। फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नफल पढ़न लग पे, लेकिन कोई पानी दी आवाज नहीं आई, बिदारी दी आवाज नहीं आई, फुजू दी आवाज नहीं आई। फिर दोबारा मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम चले गए। शादी तो बाद भी कभी टेलीफोन करके अपनी बेटी नू नमाज दा पुछया कर, जिक्र दा पुछया कर। एक दफा सैयदना अली अल मुर्तदा है, सैयदा फातिमा आईयां, चक्की गेड़ गेड़ के हत्थां ते छाले पै गए। और मैं हदीस अंदर पढ़िया सैयदना अली फरमांदे ने मैं मशकीजे उठा उठा के मेरे कंधियां ते नील पै गया, कंधे सूज गए ने। जड़ा मुश्किल कुशा होवे मिल के बोलो दे कंधियां ते नील नहीं पैंदा। मैं ना साबित करा अहले सुन्नत दियां किताबां चो, अहले तशय्युद दियां किताबां चो, अल्लाह दी इज्जत दी कसम सोने च तोल देंगा, मसलक छोड़ देंगा। मैं तो इत्तेफाक इत्तेहाद दी दावत देना, क्यों नहीं जे बातां लोगां अंदर बयान कर दे। नबी पाक ने फरमाया फातिमा मैं तेनू गुलाम दे दा। मेरे सहाबा नू एक डंग दी रोटी नहीं मिलदी, एक डंग दी रोटी वास्ते परेशान ने। तू 34 वारी अल्लाह अकबर, 33 वारी सुबहान अल्लाह, 33 वारी अल्हम्दुलिल्लाह पढ़िया कर। अल्लाह जिस्म दियां थकावटां दूर कर देगा, तेरा अपनी रहमतां दा नुज़ूल कर देगा। जेड़े आंदे ना जोड़ां दी दर्द नहीं जाती, गिट्टियां गोडियां में दर्द नहीं जाती, रात तो सौण लगे 34 दफ़ा अल्लाह अकबर, 33 दफ़ा अल्हम्दुलिल्लाह, 33 दफ़ा सुबहान अल्लाह पढ़ो। इंशाअल्लाह अल्लाह थकावट भी दूर करेगा और अल्लाह जिस्मानी तौर पर हर किस्म की मोहताजगी तो बचाएगा। पढ़ दे तुसी है जे आखिर ते मैं वादा लेना चाहना, वो इंशाअल्लाह पढ़ोगे।
ہاتھ کھڑا کرے، ہاں کھڑا کھڑا پڑے، ادیاں ہاتھ نہیں چکے، سارے ہاتھ اٹھا انشاءاللہ پڑھو گے۔ اللہ دے حضور میں دعا کرنا، یا اللہ سانو اصحاب رسول، آل رسول، اہل بیت دی محبت اور انہاں دا عقیدہ نصیب فرما۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔